والدین دی عظمت کیا ہوئے، والدین دا شان کیا ہوئے، والدین دا مقام کیا ہوئے۔ سورت بنی اسرائیل 15واں پارہ اللہ دا قرآن ہے۔ ہن قرآن دے عاشقاں ذرا رب دا قرآن سن لو، اپنے ایمان کو تازہ کریا ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہا، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دا قرآن اعلان کر رہا، فرمایا سنیا تو اعلان کر۔ ہن میری ملت دے نوجوانوں پوری توجہ نال طالب علم دے جملے ذرا غور نال سنیا ہے۔ میں پڑھدا رہے سا تساں سنتے رہے آئے۔ اللہ دا قرآن اعلان کر رہا، فرمایا میرا محبوب جی میرا اللہ فرمایا اپنے غلاموں کو اعلان کر، اپنے امتیوں کو اعلان کر، نوکروں کو اعلان کر۔ میرا اللہ کیڑی چیز اعلان کر رہا، فرمایا میں اللہ دو قانون پاس کر چھوڑے، اسا اعلان کر چھوڑے، اسا فیصلہ فرما چھوڑے۔ میرا اللہ تے کیا فیصلہ فرما چھوڑے؟ فرمایا پہلا فیصلہ اسا ایک کر چھوڑے کہ عبادت کرنی ہے سرے میں اللہ دی کرنی ہے۔ اور عقیدے اللہ بندہ بول کے میں جواب دے وے اسا سنیہ دا عقیدہ کیا ہوئے؟ ایمی ممبر تے بے کے مولوی جھوٹ بول کے آدم سنی مشرک نانا میں ہاتھی کھڑا کر کے قرآن دی قسم جا کے آخرے کیا عبادت لے کون ہے؟ ذرا بولو نہ تائید کرو حق جاؤ کیا عبادت لے کون ہے؟ سجدے دے لے کون ہے؟ رکوع دے لے تو کون ہے؟ اللہ۔ عبادت دے لے اللہ، سجدے دے لے اللہ، رکوع دے لے اللہ۔ او کائنات دا بدترین انسان ہے جڑا رب تو علاوہ کسے نو سجدہ کردا ہوئے نا۔ میرے مسلک میری جماعت دا عقیدہ نظریہ نہیں ہے، میں ڈنکے دی چوٹ تے آنکھ رہا کیا ہوئے جڑا کسے ملار تے سجدہ کرے او گمراوے، جڑا کسے پیر نو سجدہ کردا ہوئے او گمراوے نا۔ اندر علی گل لوگاں نو تو دسدا نہیں کیا اسا عبادت خدا دی کرنے آئے، تعظیم اللہ دے سارے پیارے دی کرنے آئے، تعظیم شریعت دے اندر جائے دے، توقیر شریعت دے اندر جائے دے، ادب شریعت دے اندر جائے دے۔ عبادت لے کون ہے؟ اللہ فرمایا پہلا سارا ایک قانون ہے، ایک اعلان ہے، عبادت کرنی ہے سرے میں اللہ دے، سجدہ کرنا ہے سرے میری ذات نو کیوں ہے؟ میں کائنات دا مالک ہاں، میں کائنات دا رازق ہاں، میں ہر دے دکھ سنن والا ہاں، ہر مومن منگے عطا فرماون والا ہاں۔ میرا اللہ دوسرا تیرا کیا قانون ہے؟ دوسرا تیرا کیا فیصلہ ہے؟ ٹائم نہیں۔ اللہ دا قرآن فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اپنا زور ہی ویکھو تے میرا ویکھو اچھیا کو ذرا سبحان اللہ۔ فرمایا دوسرا اسا ایک قانون بڑا چھوڑیا، ایک فیصلہ فرما چھوڑیا کیا کہ حسن سلوک کر رہے ہیں، اما ابے نال کر رہے ہیں، تعظیم کرنے والے دین دے، حکم مننا کہندا والے دین دا، حیا کرنا کہندا والے دین دا۔ علماء تشریف فرمانے پورا قرآن پاک پڑھ کے ویکھ لاؤ کئی مقامات ایسے آئے نے جتھا اللہ اپنی عبادت دے نال حکم دیتا ہے تعظیم دا، حسن سلوک دا، کہندا والے دین دا۔ رب کائنات کی ذات اعلان کیا، فرمایا اس واسطے حکم دے رہا ہو سکتا ہے کوئی بندہ ساری رات میں رب دی عبادت کریندا رہ ونے، رکوع قیام سجدے کریندا رہ ونے، میں اللہ نو پکاردا رہ ونے تے سویرے دے ٹائم بڑھڑے ماں پیو دا دل دکھا دے میں اللہ قرآن فیصلہ کر چھوڑیا او لوگوں سوچ پھرنا اگر تسا عبادت کرتے والے دین ناراض کیتا میں کائنات دا مالک اعلان کر رہا تیری عبادت وال نہ ویکھ سا، تیرے سجدے وال نہ ویکھ سا، تیرے رکوع وال نہ ویکھ سا، بلکہ چٹی داڑھی والے بابے دی عظمت نہ ویکھ سا۔ تیری عبادت تیرے منہ تے مار دے سا لیکن پیو دی شان عزت دے اندر فرق نہ ہونے۔ سمجھ آ رہی کی جا رہی؟ لیکن پیو دی عزت شان دے اندر فرق آ۔ میرے پیر علی شیر خدا دا پتر مولا علی دی پگ دا وارث ہے، مولا
امام علی مقام امام حسین پاک دا ودا ویر جدا نام اس میں گرامی مولا حسن پاک کے آپ کو روئیو سوال کیتا گیا قبلہ اے تدسو اما ابے نال حسن سلوک کیا آوے انہ دی تعظیم کیا آوے انہ دی تغیر کیا آوے ہن آلے بیت اللہ ودا چہنے آئے انہ دے ناؤ دے لنگر توڑے کھانے آئے میں آتا رہے میرا کاری صحبہ آلے بیت سچا غلام ہوئے جڑا انہ دی شانہ بھی سندہ رہے وجنے انہ دے نقش قدم دے ہوتے بھی چلدہ رہے وجنے جڑا شانہ سن کے سرے مال کھاندہ رہے وجنے جڑا پاکہ دا طریقہ اس میں چھوڑ دے وے او کیا وے گمراہ وے کامیاب نہیں ہے کامیاب وہ ہو سکتا ہے جڑا پاکہ دی شانہ بھی سنے بیان بھی کر رہے تے جڑا پاکہ دا طریقہ ہاں اس دے ہوتے بھی عمل کردہ رہے وجنے مولا حسن پاک کو ایو سوال کیتا گیا اما پہ دا رتبہ مقام کیا ہوئے انہوں نے نال حسن سلوک کیا ہوئے آپ فرمایا پہلا کم ایک کیتا کر رہو جتنا بھی رب تھوانو مال لے جتنی رب تھوانو دولت لے اے ان جملے بڑے کمال والے کڑوے ہم لیکن برداشت کرے آئے آپ فرمائے اللہ جتنا مال لے جتنی تھوڑے بولو دولت آونے کیا کیتا کرو کوٹھی بعد اچ بناونی اما اپے دے پہلے خرچ کرنا ہے گتی بعد اچ گھلنی ہے اما اپے دے پہلے خرچ کر اس مجمع دے اندر اگر میں پوچھ لیوا کتنے او بچے موجود ہو سن جڑے کوٹھیاں دے مالک ہو سن اما ابا اج بھی اس کچے کوٹھے دے اندر جلوہ کر لیں کتنے بچے نے جڑے کروڑا لکھاں دے مالک ہیں اما دے ابے دی جُتی ویکھن والی نہیں ہے کپڑے ویکھن والے نہیں ہے مولا حسن پاک فرمائے پہلی خدمت انہاں دی اے اللہ مال لے بھی ماں پیو دے تے لٹا دے دوجی انہاں دی خدمت دے تینوں حکم دے پیغام دے اعلان چا کر رہے ہیں ول سارا جہان رکیندہ رہ وجے انہاں دے آکھے رکے نہ پیا جڑی اما آکھی ابا آکھی اوہ گلا مریندا رہ وجے آپ نے فرمایا تیسری گل اے اگر اما ابا گناہ دا حکم دے انہاں دا نام مننے پیا اگلی حدیث سن ایمان دادا کر حضرت سیدنا موسیٰ کلیم علیہ السلام دی ذات اللہ رب العالمین دی ذات نے وہی بھیجی فرمایا او میرا کلیم جی میرا اللہ فرمایا والدین دی عزت کیتی کرو لوگاں نوں دس دیو کیا جڑا بندہ والدین دی عزت کرے سی جڑا بندہ والدین دی تعظیم تقدیر کرے سی میں رب دا وعدہ ہے عمری ودھا دے سا میں اللہ ایک اس نو ایسا بیٹا عطا فرمائے سا جڑا اس پہ انو کعبہ دے مدینہ وکھا دے سیا لیکن جس بندے اپنے والدین دی قدر نہ کیتی میں رب ہو کے فرما رہے ہیں اس نو ایسا نہ فرمان بیٹا دے سا مجاری آج اکھن آلے منظر ویدے کوئی نہیں ویدی نہیں ایمان اللہ ثبوت دی حالت بیٹھے گل سچی کرنی چاہیے میں تو اکھن والے منظر ویکھے اج کتنے والدین نے کیا ہوئے جنہاں دی اولاداں پیو ماں نوں تھانے تے کچہری وکھائیں تے کتنی خوش نصیب اولاداں جنہاں نوں اپنی اولاداں جن اپنے والدین نوں کیا مکہ تے مدینہ وکھا چھوڑے یہ روایت میں بیان کر کے جا رہے ہیں حوالے دا ذمہ دار توجہ نال جملہ پکائی وچوں کیا اللہ دی ذات وہی بھیجی فرمایا کلیمہ میں خدا دا وعدہ ہے جڑا پیو ماں دا حیا کرے سی میں اودی نسل وچ حیادار پیدا کرے سا جڑا اما پہ دا دل لکھا دے سی نسل وچ نا فرمان پیدا کر دے سا آج والدین کو چاہیے روو نہیں آج والدین کو چاہیے تویتن والے کام نہیں چلنا اگر زندگی وچ انہاں دی خدمت کیتی ہوندی آکھن دی لوڑ ہی نہ پوے وضو تینوں کراوے نا تس اپنے والدین نال کیتیاں اج بھرنیاں پے گئیاں مسند احمد دے وچ روایت موجود ہے میرے آقا فرماتے ہیں جیسی کرنی ویسی بھرنی والدین دا تابعدار بن تیری اولاد اللہ تابعدار بنا دے سی والدین دا نا فرمان ہو سے اللہ نا فرمان اولاد تینوں عطا فرما آخری واقعہ تے بڑا جسدار کمال دا واقعہ اور شاید سنے کئی بار اس لیکن میں تھوڑے تفصیل بیان کر کے بس بات مکا رہا کہ والدین دی خدمت نال اللہ اولاد نو دنیا دی ساری نعمت عطا فرمائی یہ واقعہ توجہ نال سنیا ہے اور اس واقعے دے اندر انبیاء دی عظمت بھی آسی اولیاء دا مقام بھی آسی تے اولیاء دی حاجت روائی مشکل کشائی بھی آسی یہ واقعہ لکھے علماء دیوبند کتاب دا نام ہے والدین دی قدر کیجیے یہ کتاب چھپی کراچی تو لکھن والے علماء دیوبند اس کتاب جو واقعہ پڑھ کے گناہگار سنا رہے ہو کیا قدر سبحان اللہ
تاکہ تھوڑے دل میں شک شبہ ختم ہو ونجے کتاب دا نام کیا ہے والدین دی قدر کیجیے یہ کتاب دا نام ہے لکھن والا علامہ مفتی عاصم زکی ہے تے وچ واقعہ موجود ہے جڑا میں سناونا چاہنا ایک دن اللہ دے پاک پیغمبر حضرت سیدنا سلیمان علیہ السلام جلوہ کرن اللہ پاک بھائی بھیجی فرمایا اے میرے پاک پیغمبر جی اللہ فرمایا جلدی کرو سمندر دے کنارے آؤ سیل دے آؤ ہن سلیمان نبی چلے کون کو نال چلے اتھا اس بیٹے واسطے اللہ نبی نو بلا رہا ہے جس بیٹے نے اپنے والدین دی خدمت کی تھی اونچا کو سبحان اللہ ذرا پیار اللہ کو سبحان اللہ حالا لنگر کو ویسے بھی دے رہے تھے میری تقریر جو 5-4 منٹ باقی ہیں تو ساؤنڈ ڈلی سبحان اللہ کی تقریر مڈو شروع ہو ویسے اونچا کو ذرا سبحان اللہ انہیں واقعہ ذرا دل دی پیاری دے لکھتے رہے ونجا ہے آج گھر ونج کے اولادہ کو اپنی بیویوں کو سبق دے آئے کہ آج بھی اللہ نہ کرے کوئی بندہ ہے والدین دل لکھائی ود ہے تو میں اس محفل دے حق بن کے اپنا چاہنا قرآن حدیث کا مسئلہ ہے اگر والدین ناراض فردی نمودہ قبول کوئی نو اگر والدین ناراض تے حج کہیں کم دا کوئی نو والدین ناراض زکات قبول کوئی نہیں جب تک انہوں کو مناونا نہیں رب راضی ہونا نہیں کیونکہ حدیث پاک ہے اللہ دے نبی فرمایا رب دی رضا والدین دی رضا وچے رب دی ناراضگی والدین دی ناراضگی وچے اگر گھر بیٹھا ماں پیو راضی ہے تو کائنات دا مالک بھی راضی اگر اے ناراض ہے کائنات دا مالک ناراض ہے اونچا اکھدار سبحان اللہ اور کس طرح بیٹے ماں پیو کی خدمت کی تھی اللہ ساری دنیا دی نعمت کس طرح عطا فرمائی اونچا اکھدار سبحان اللہ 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 امام الانبیاء علیہ السلام کی عظیم ذات غلاموں میری ملت نوجوانوں میرے بزرگوں میرے بھائیوں میرے دوستوں واقعہ توجہ نال سنے آئے ایک دن اللہ دے پاک پیغمبر حضرت سیدنا سلیمان علیہ السلام جلوہ کر رہے ہیں اللہ رب العالمین کی ذات نے اعلان کیتا فرمایا اے سلیمان جی اللہ فرمایا جلدی کر میرا اللہ کیا کر رہا فرمایا سمندر دے کنارے آ جا اللہ دے نبی سلیمان نے عرض کی تھی میرا اللہ اکیلے آونا ہے یا لشکر بھی نال لے کے آونا ہے اللہ فرمایا میرا پاک پیغمبر جن بھی لے کے آویں انسانوں کو نال لے کے آویں علماء دیوبند نے بھی لکھے ہیں ساری کائنات اتفاق ہے اے سلیمان نبی اوہا جڑے بڑے بڑے سرکش جنہ نے انہاں دی حکومت دے اندر قید ہو گئے ہیں اللہ دا نبی اوہا جنہاں دی حکومت ہواواں دے وچ چل دی آئی تاج اور تخت ہواواں دے وچ چل رہا اے پتہ نہیں امت نو کیسے کھا چھوڑیا نبی حاجت روا نہیں مشکل کشا نہیں سلیمان نبی اوے جڑے ہوا نو حکم دے نا اور رک وینیا اگر سلیمان نبی دا اے شان ہے تے جڑا سلیمان دا بھی نبی بن کے آیا او محمد پاک دا کیا رتبہ ہو سیا ہر حال کے بلا اللہ دی ذات فرمایا جلدی کر لشکر لے کے آ جنو انسان لے کے آ اللہ دے نبی چلدیا سمندر دے کنارے آ گئے عرض کیتی میرا اللہ ہن کیا کرنا اللہ فرمایا جلدی کر جنہاں نو حکم دے سمندر دی تہ تک ونجے اللہ دے نبی نے اعلان کیتا فرمایا افریت جی اے اللہ دے نبی کیا حکم ہے اے افریت ایک جن آ کے بلا سلیمان نبی دے کو راندا بڑی طاقت دے پاور دا مالک آئے اللہ دا نبی فرمائے جلدی کر سمندر دی تہ تک غوطے لا کے آ کوئی چیز ویکھنے آ کوئی عجیب و غریب منظر ویکھنے آ افریت جن جی ہے سمندر دے اندر جیویں جیویں کتاب وچ لکھے ہوئے ایک ایک جملہ پڑھ کے سنا رہے ہیں اپنے کولوں میں گل نہیں کر رہا اللہ دے نبی حکم دیتا افریت جن گیا غوطے لا لا کے کچھ دیر تو بعد باہر آ گیا عرض کی تھی سونے آ میں سمندر دی تہ تک نہیں پہنچ سکیا اللہ دے نبی نے دوسرے جن کو حکم دیتا ہے فرمایا تو اج چکر لا کے آ کوئی نوی چیز ویکھ کے مینوں بیان کر دوسرا جن گیا چکر لیندا رہ گیا او بھی ول واپس آ گیا اد سونے میں چکر دا بہو لیندا رہ گیا لیکن میں کوئی چیز نہیں ویکھی سمندر دی تہ تک میں نہیں پہنچ سکیا ہن اے جڑا جملہ اگلا میں پڑھنا چاہنا ویکھنا چاہنا کیویں قدر کریں دے ہو کتاب دے اندر موجود ہے اللہ دے نبی نے گل کیتی اس دے نال جنوں آصف بن برخیہ پاک آکھیا جاندا ہے جڑا سلیمان نبی دے وزیر آئے اے اللہ دا ولی گزرے آئے جدا ذکر اللہ قرآن وچ کیتا ہے فرمایا قال الذی عنده علم من الکتاب
فرمایا اللہ دے نبی نے اس کو حکم دیتا جڑے کول کتاب دا علم آئی تو آدھے ولی حاجت روا نہیں مشکل کشا نہیں قرآن دا مسئلہ پتا ہے کیا اللہ دا نبی فرمائے اے جناب عاصم بن برخیہ جی سونیا فرمایا جلدی کر سمندر دے اندر تو چکر رہا اللہ دا ولی جلے سمندر اندر پہنچے جلدی نال باہر آ گئے آدن سونیا میں ایک مقام ویکھے ہیں ایک مکان ویکھے ہیں ایک کعبہ ویکھے ہیں جدے 4 دروازے آن اللہ دا نبی فرمائے دروازے کس دے نال بنے ہوئے ہیں عاصم بن برخیہ دے سونیا ایک سونے نال بنے ہویا ہے ایک موتیاں نال بنے ہویا ہے ایک ہیرے جواہرات نال بنے ہویا ہے سمندر دی تہواں دے تلے مکان 4 دروازے چارے کھلے ہوئے ایک قطرہ پانی دا اندر نہیں ویندا پیا اللہ دا نبی فرمائے جلدی کر اس مکان نو کیا وے سمندر سے لے کے آ کنارے لے کے آ میں نبی مشاہدہ کرنا چاہنا حضرت عاصم بن برخیہ دوبارہ گئے جلدی نالو کعبہ اللہ دے نبی دے سامنے حاضر کیتا ہے اللہ دے نبی سلیمان پاک مکان دے اندر داخل ہوئے آپ نے کی دیکھے ایک جوان شکل بھی بڑی نورانیہ لباس ہی بڑا نورانیہ پڑھدا رب دی نماز کھڑا کریندا رب دی عبادت پہ اللہ دے نبی رک گئے نوجوان نماز مکمل کیتی اللہ دے نبی نے پوچھنا کیتا او نوجوان کون کتھوں آیا اس مقام تے کیویں پہنچے ہیں ہن نوجوان جڑا جواب دیتا او میری ملت دے نوجوانوں جملہ دل نال سنیا ہے توجہ نال سنیا ہے نوجوان رو کیا دے سونیا اس مقام تے نمازاں نہیں پہنچایا روزہ نہیں پہنچایا اما تے ابے دی دعاواں نے مینوں پہنچا چھوڑیا اللہ دے نبی فرمایا او کیویں اتھا پہنچے ہیں آدھا سونیا میرا بابا جڑا فالج دا مریض اما میری نبی نہیں آئی 70 سال میں اما دے ابے دی خدمت کریندا رہ گیا جڑے بابے دا انتقال تھے بابے نے دعا کی تھی میرا اللہ میرے پتر دی عمر ودھا دے اللہ اس نو اپنی عبادت لئی قبول فرما لے تے جڑے اما دا وصال سی اما رو رو کے آکھیا میرا اللہ میرے پتر کو اپنی عبادت کرا دے اس جگہ دے کرا جتھا شیطان وانی نہ سکے جتھا شیطان داخل بھی نہ ہو سکے اللہ دے نبی فرمایا اے دسیا اتھا کتنے سال ہو گئے عبادت کر رہے ہیں آدھے سونے میں ابراہیم نبی دے زمانے کو آ رہا ہے ایک نہیں دو نہیں ترائے نہیں 2000 سال گزر گئے ہیں اتھا میں رب دی نماز پڑھ رہے ہیں رب دی عبادت میں کریں دا پیا اللہ دا نبی فرمیندے ول اے دسیا کھانا کتھوں آندی روٹی کتھوں آندی پانی کتھوں آندی آدھے سونیا مینوں قسم مالک کائنات دے یا میں رب دی عبادت کر رہا مینوں پانی دی حاجت ہوے روٹی دی حاجت ہوے ایک پکھو پرندہ میرے سامنے آندا ہے اپنی چونج کھلیندا جا اودی چونج دے اندر ساری کائنات دی نعمت موجود ہونی ہے لہذا میں کھاندا رہنا نہ پانی دی پرواہ نہ بھوک دی پرواہ نہ نیند دی پرواہ اللہ دے نبی نے اعلان کیتا اے نوجوان اگر تو چاہے میں سلیمان دے نال آواں اگر تو چاہے تینوں اپنے مکان تے اساں پہنچا دینے آئے نوجوان دی چیخ نکل گئی آدھے سونے بے شک تھوڑی سنگت پاسے سعادہ ضرور ہے لیکن میرا دل ایویں جتھا میں کھلوتا اتھائی میں نو آ کے پہنچا دے گل کہتے ہیں مبارک بیٹھی ہے جو تو گزر گئی ماں پیو دی خدمت کی تھی رب کیسا مقام عطا کی سمندرہ میں پہیے بات ہونی ہے سمندرہ میں پہیے پڑھی دی نمازہ رزق کتھوں آ رہا ہے جس کی طلب ہوئی ہے حالا وہ دل وچ خیال ہے خیال ہونے تو پہلے اللہ پوری فرما چھوڑی اس واسطے بھائیوں بزرگوں نوجوانوں کوئی دھوکے فراڈ کیا روایت پہ اگر چاہتے ہو تعلیم وچ کامیابی نوکری وچ کامیابی کاروبار وچ کامیابی گھر وچ کامیابی تو میری اپنی تحقیق کے مطابق گل کریں علماء تو پھر علماء ہاتھ بن کے عرض کریں حدیث پاک والدین
اور اما ابا وہ ہستی جنہیں دعا رد نہیں ہو سکتی. میرے پاک نبی نے مہر لائی ساری کائنات ولی مل کے دعا کریں ہو سکتا ہے نہ قبول ہوئے لیکن اما ابا دعا چا کریں رب رد نہیں فرمائندا. اس واسطے چاہتے ہو کاروباراں وچ کامیابی گھراں وچ برکت ہر کام وچ برکت تو پہلے گھر دے پیر نو مناؤ پہلے انہاں دی تابعداری کرو انہاں دی خدمت کرو. اگر انہاں دی خدمت کرے سو جت پیر ہو سی تے سچا ہی سچا خیر ہو سی. اچھا استاد حکم ہے وعدہ خلافی کرتا کوئی نہ جڑے ٹائم میں گڈسیا میں پورا کر چھوڑے بہرحال لنگر بھی تیار ہے تے انہاں دا حکم آ گیا بس تساں مہربانی فرماؤ شفقت کرو 2-3 منٹ اور تھوڑا جہا حدود دا ذکر سناؤ چاہ اگر چاہو تو میں حدود دا 2-3 منٹ صرف زیادہ نہیں اونچا خدا سبحان اللہ ماشاءاللہ دیکھیں ہن دو کہ اونچا خدا سبحان اللہ قوم دی پرانی عادت نے کہ بندہ مک ونجے اوے دے بول دے اونچا خدا سبحان اللہ ذرا پیار نال سبحان اللہ. تو میں حضور علیہ الصلوۃ والسلام نے میلاد کی گل کی تھی تو میں اما حلیمہ حسین دا نا ایک واقعہ تھوڑا جہا چھوٹا جہا سنا لینا تو اس بعد دعا کر دیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام جو دھرتی تے کائنات دے وچ جلوہ گر ہوئے نا علماء فتوا کول سنتے رہ ویندے اما حلیمہ حسین بڑے غریبی تے بڑے دکھاں دے وچ وقت گزاریا. آپ دی حالت حقیقت یہ ہے کتاباں وچ موجود ہے کہ درختاں دے پتے کھا کے اما حلیمہ حسین گزارا کر دیا ہے. تے اما حلیمہ پاک فرمانیاں جدوں اساں حضور علیہ الصلوۃ والسلام دنیا وچ جلوہ گر ہوئے نا تو قبیلے بنو سعد باقی دائیاں دے نال میں بھی ٹر پئیاں. اما حلیمہ حسین خود فرمانی ہیں چاچی میری کمزور سواری میری کمزور بچہ میرا بیمار دودھ میرے کول ہے کوئی نہ سواری میری جلدی کوئی نہیں باقی دائیاں میں تو پہلے ٹر پئیاں. آخر کار سفر کرنا جلے مکے دی سرزمین تے میں پہنچیاں اتھا میں منظر نظارہ کیا ویکھیا اونچا خدا سبحان اللہ اونچا خدا سبحان اللہ اللہ اللہ. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام عظیم ذات غلاموں میرے بزرگوں میرے نوجوانوں اللہ تھوڑی محبت تھوڑا پیار اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے. اما حلیمہ حسین فرمانی لوگوں اساں ٹر پئیاں اے قبیلہ بنو سعد دی باقی دایاں میرے نال سفر کردیاں او مکے پہلے پہنچ گئیاں میری سواری کمزور آئی میں بعد دے اندر پہنچیاں. ہن اما حلیمہ پاک فرمانی لوگوں ہویا کیا وے جڑیاں دائیاں میرے نال ٹریاں ہن چلیاں ہن ان امیراں دے بال چائے سرداراں دے بال چائے نواباں دے بال چائے او بال چا کے واپس وینیاں پئیاں ہن میں حلیمہ اکیلے رہ گئیاں نہ میرے آقا تو بعد کوئی بچہ بچیا ہاں نہ میں حلیمہ حسین تو بغیر کوئی دائی بچیاں جلے میں انہاں دائیاں نو ویندا ویکھیا میرا دل بھر آیا میرا دل میں آیا میں سفر بڑا کر کے آئی پد بڑا میرا اللہ میں کر کے آئیاں گھر والے دی گلاں بھی میں سنتی رہ گئیاں میرا اللہ یہ تو سارے بال جا کے میریاں پئیاں میں حلیمہ خالی رہ گئیاں کوئی بال نہیں آیا. قدرتی آواز آئی حلیمہ اے دائیاں نواباں دے بالاں واسطے حال امیراں دے بالاں واسطے حال ہے اساں جڑا لال تینوں عطا فرماونا ہے اے ساری کائنات دی امیرت ایک پاسے او محمد دی نوین دا مقام تے رتبہ ایک پاسے تو گھبرا نہیں تیرے حصے دا اصل لال رکھے آئے. برحال اما پاکا دیا لوگوں ٹر دیا جلے میں سیدہ طیبہ طاہرہ اما امنا پاک دے گھر گئیا میں کتاب دے اندر قبلہ پڑے آئے اما پاکا دی جلے میں گئیا سیدہ امنا پاک نال ملاقات تھئیے عبدالمطلب پاک نال ملاقات تھئیے عبدالمطلب پاک اشارہ کیتا فرمایا حلیمہ جی سنے آئے فرمایا اے اس لال دی جوان آمنا موجود ہے میں ملاقات کر اما آدھی میں ملاقات کی تھی جلے آمنا سین میں نو مل لیے ایویں پہ لگدا ہاں اسا تک اس صدیاں کو ایک دوجے کو جان دیا ہاں سے اما آدھی میں اٹھا بہ گیا دروازے تے دستک آئیے اے نوا جملہ سن کے مانگ دعویٰ کرو اما پاک آدھی لوگوں جلے دروازے تے دستک آئیے علامہ جودی نے لکھیا کیا کہ ساکری اللہ ہور دائیاں دروازے تے آیاں کھلو دیا ہاں جڑی اما حلیمہ تو بعد آیاں عبدالمطلب بعد آنکھیں کیویں آیاں او دائیاں بول کے آدیاں نسا سنے آئے ہکلال تھوڑے گھر رہے اسانو جاون آیاں کھڑی آئے عبدالمطلب بعد آدن پہلے دائی تھوڑے بول موجود ہے نسا باب اندر آیاں لہذا ایک گھرانا کوئی اور نہیں
ہے اتو کوئی خالی نہیں رہتا لہذا ایویں کرنے تسا آو حلیمہ پہلے موجود ہے تھوڑی قرآن دادی جا کرنے آئے ساریاں قسمت کو ازما کھلنا کہتے حصے وچ ساڈا لال گیا او دائی جانے تے بول جانے خالی نہ غلینیا او دادویاں آ گئی اما آدھی ہک گدائی پہنی رہی میرے آقا نال گل بات کریں رہ گئی نہ سونے تکیا نہ سونا مسکرایا نہ سونے دائی ول دیکھیا اما آدھی لوگوں جڑے دائی سات دائیاں گزر گئیاں میری باری آئیے میں آسمان وال دیدہ لائیاں اکھا میں جھٹی لڑ پہلے سات دائیاں وال سونا نہیں گیا میرے وال کی میں آسیا اما آدھی جلے میں اس کمرے وچ گئیاں جتھا اللہ دا یار جلوہ کر رہی اما آدھی لوگوں او منظر میں کی میں بیان کرا جائے پاسے دیکھا نور دی لاٹھا پہیا نکلنے آرے خشبوہاں دے ہلے پہ آنے آرے اما آدھی لوگوں جلے میں سونے دے گھنگوٹے پگھوڑے چار پائی دے قریب ہوئی آئے جلے سونے دی ظلفانوں میں ویکھے میں اتنی عاشق ہو گئیاں اتنی قربان ہو گئیاں اتنی فدا ہو گئیاں دل میرا چایا جلدی نال ہتھاں دے چاہنا عبدالمطلب آدھنا حلیمہ تو قریب ہو بھی جاوے دیں سونا کردہ کیا اما آدھی جلے میں قریب تھیاں اللہ دا یار مسکرا بے میں مسکرا سے قربان لگی گئیاں ول میرے آقا نے اکھا مبارک کھولیاں جلے اکھا کھولیاں میں ود سونے اپنے ہتھاں نو ہرکا جو لکھتی ہے اما پاک فرمینیاں لوگوں میرے ہاتھ لاون دی تیرا اللہ دے یار میرے ہتھاں تے آون وچ دیر نہیں فرمائی جلے اللہ دے یار میرے ہتھاں تے آ گیا میرے آقا مسکرا کے فرما رہے حلیمہ کا منع کر میں نبیاں وچوں آون دے اندر سب تو آخر دے اندر آئے تو دائیاں دے وچوں آون دے اندر سب تو آخر دے اندر آئے لہذا تو میرے حصے دی ہے میں محمد تیرے حصے دا